السلام علیکم۔ لو جی، جگنی تہانوں اک ہور نویں گل سنا رہیا۔ چلو بھائی، دیکھو اب میں کیا کرتا ہوں۔ میں گیا وزیر آباد۔ اوتھے مچھی والا پھٹا لگا سی تے میرا دل کیتا ایتھوں میں مچھی لے لاں تے چلو گھر جا کے تلنے آں۔ اوہ جناب، میں مچھی والے کول کھلو گیا تے مینوں آہندا، "جگنی، رکشہ کتھے چلانا ایں؟" میں آکھیا، "گکھڑ، راہ والی، گوجرانوالے، جدھر دی کوئی سواری لبھے نا تے ٹر جائی دا۔" آہندا، "اچھا۔" آہندا، "یار، اسی نا علی پور مچھی لیاؤنے آں۔ اچھا۔ تے اس طرح کر، فیر اپنا نمبر دے، جے تے لوڑ پئی تے جائیں دا۔" میں آکھیا، "بالکل جاں دے۔" اوہ جناب، میں اوہنوں نمبر دتا، اوہنے نا کوئی دیہاڑی کھلو کے نا مینوں فون چا کیتا۔ اچھا۔ آہندا، "یار جگنی، اساں جانا مچھی لین تے آ ٹر۔" میں کہیا، "کیہڑے ویلے جانا جے؟" "اساں 3 وجے نال جانا اے۔" میں کہیا، "جی ٹھیک اے۔" اوہ جناب، میں جیہڑا نا کہ ٹر گیا واں اوتھے، اوہناں نوں بہایا وے۔ اچھا۔ تے میں کہیا، "مچھی کنی کو لیاؤنی جے؟" "بس ایہہ تن چار تروڑے ای لیاؤنے نیں۔" ہاں۔ میں کہیا، "ٹھیک اے۔" اوہ جناب، اوتھے رات کوئی 8-9 وجے نال بولی لگی اے۔ اچھا۔ اوہ جناب، مچھی وچ لدی، اوہ تروڑے اوہناں دے بنے 11۔ اچھا۔ اوہ جناب، تروڑے اوہناں دے 11 بنے۔ ہاں۔ اوہ گڈی جیہڑی اے نا، اوہ بھا جی ایہنے کھل کے ٹرے کوئی نہ۔ ہاں۔ اوہ گڈی بہہ بہہ کے لگا ٹرے تے میں نست مار لیا اوداں ای۔ اچھا۔ میں آکھیا، "ہن بھائی۔" اوہ جناب، لیا کے اوہناں نوں ایہہ لایا، میں کہیا، "جے اگوں جے آکھن گے نا، میں آکھیا کرایہ ودھاؤ، جے نہیں تے تروڑے چار پنج رکھو۔" چل۔ اوہ جناب، اوہناں فیر کوئی ہفتے بعد مینوں فون کیتا۔ آہندے، "جگنی، اساں جانا اے۔" اچھا۔ میں کہیا، "یار، میں آ تے جانا واں، یا کرایہ ودھاؤ یا تروڑے ترے چار رکھو، وزن بڑا اودن وی تساں کر چھڈیا اے۔" "ایہہ نہیں، اج تھوڑی اے۔" میں کہیا، "ٹھیک اے۔" اوہ جناب، چلو تروڑے اٹھ ہو گئے فیر۔ اچھا۔ اوتھے چلو اوہناں مچھی کھوائی مینوں۔ میں کہیا، "چل کوئی نہیں، گل ہے رہی۔" چل جائے گا۔ چل جائے گا ہن۔ اوہ جناب، جو میں تیسری وار گیا نا، تے مینوں آہندے نیں، "ایتھوں نا جیہڑی کوئی مچھی تینوں پسند اے نا، اوہ جیہڑی اے نا کہ اوتھوں نا اوہناں نوں دے سو۔" تے تلدے وی نال آئے سن۔ اچھا۔ "اوہ جناب، جیہڑی تینوں پسند اے نا، اوہناں نوں دے۔" ہاں۔ اچھا۔ اوہناں نا سول دے لئے ہن پنج دانے 22,000 دے۔ اچھا۔ اوہ جناب، مینوں نہیں سی پتا کہ بھائی ایہنے تے کوئی فرق ہوندا اے۔ ہاں۔ میں کہیا، ہے تاں اوہ وی مچھی ہوئی اے نا۔ ہاں۔ اوہ جناب، میں نا اپنے دلوں نا اوہنوں میں پسند چا کیتا۔ اوہ مچھی لے کے جناب میں ٹر گیا دکان والے کول۔ اچھا۔ اوہنوں میں آکھیا، "یار، ایہنوں جیہڑا نا تل دے۔" اوہ اک وار مچھی ولوں ویکھے تے اک وار میرے ولوں ویکھے۔ اچھا۔ ایڈی مہنگی مچھی، بندہ آہندا ایہہ تل دے مینوں۔ ہاں۔ اوہ جناب ہونا، اوہنے تل دتی۔ ہاں۔ اوہ میں اوہناں نوں جا کے آکھیا، میں کہیا، "بھائی، مچھی جیہڑی اے نا، اوہناں تل چھڈی اے تے آؤ ٹرو وے کھا کے تے چلیے۔" اچھا۔ اوہنے نا دو بوٹیاں صرف پھڑیاں نیں، تیسری پھڑن لگا تے اوہنے فیر دھر کے میرے منہ ولوں ویکھن لگ پیا۔ اچھا۔ آہندا، "مچھی کیہڑی لئی سی آ؟" ہاں۔ میں کہیا، "مچھی یار، اوہ جے پنج دانے توں لئے سن، ہاں۔ تے اوہناں دے وچوں ای میں نا اک دانا اوہناں نوں چا دتا اے۔" آہندا، "تینوں پتا اوہ کنے دی پئی اے مینوں؟" "6000 دی۔" اچھا۔ میں کہیا، "ہن فیر؟" اوہ بائی اوہنے مینوں کھوایا پلایا کوئی نہ، دکھ مینوں وی لگا یار، اوہدا نقصان ہویا۔ ہاں۔ تے چل مینوں نہیں سی پتا، توں آپ دے چھڈ مینوں۔ ہاں۔ اوہ جناب، ایسے غصے نال اوہنے مینوں کرایہ کوئی نہ دتا۔ اچھا۔ آہندا، "تینوں میں کرایہ وی نہیں دینا۔" ہاں۔ میں کہیا، "اچھا چل یار، کوئی نہیں گل، تیرا نقصان ہویا، چل میں وی جر جانا۔" اچھا۔ اوہ جناب، جدوں میں گیا نا چوتھی وار لین فیر مچھی، اوہنے چلو اپنے ہتھیں اوہناں نوں دتی، چلو اوہنے کھوا چھڈی۔ تے پنجویں وار فیر اوہنے جدوں مینوں کیتا نا فون، ہاں۔ تے اوتھے جناب ایہناں اوتھے چھوٹا جیہا کمرہ لیا سی تے اوتھے رہندے سن تے آہندے سن گھنٹہ ہاں لیٹ ہو جانا۔ اچھا۔ میں کہیا چلو ٹھیک اے۔ ایہہ توں اس طرح کر، ایتھے آ جا ساڈے کول اندر، جھٹ بہہ تے تینوں چاہ شاہ پیائیے۔ اوتھے جناب اک بیٹری پئی سی نویں 0 میٹر۔ اچھا۔ مینوں آہندے نیں، "یار، ایہہ بیٹری اے، ہاں۔ ایہہ جیہڑی اے نا کہ ایہہ نا چارجر نہیں کردی۔ ہاں۔ تے ایہنوں صحیح کروانا۔" میں کہیا بیٹری نویں اے، ایہنوں دوجا وڈا چارجر لگا دینا، دستی ہو جانا۔ ہاں۔ اوہ مینوں گل نہیں سی بھلدی، میں کہیا 200-300 کر کے انج رکھے آ۔ ہاں۔ اودھروں ایہنے میرا کرایہ وی پورا کھا چھڈیا۔ اچھا۔ تے چلو آپ ای پیا پھسدا، چلو کوئی نہیں گل۔ واہ، کیا سین ہے۔ اوہ جناب، میں اوہدے کول لئی بیٹری۔ ہاں۔ بیٹری لے کے میں جناب دھر لئی رکشے چ۔ اچھا۔ میں آ کے دتی دکان والے نوں۔ میں کہیا، "یار، ایہنوں ویکھیں کی اے۔" اوہنے چارجر کیتا، صحیح کرن لگ پئی۔ بیٹری بھائی بالکل نویں۔ میں کہیا، "کنے پیسے لگنے؟" آہندا، "200 روپیہ لگے گا تے بیٹری بالکل صحیح ہو جائے گی۔" میں کہیا، "ٹھیک۔" میں جناب اوہنوں جا کے آکھیا مچھی والے نوں، میں کہیا، "بھا، 2000 روپیہ لگدی اتے۔ اچھا۔ تے اوہ 2000 دے مینوں، بیٹری صحیح ہو گئی آ، میں لے آواں۔" ہاں۔ تے آہندا، "2000 لگدا سی، توں سانوں تے دسنا سی۔" ہاں۔ میں کہیا، "ٹھیک اے۔" میں فیر اوہنے آکھیا، جے توں رہن دے، اوتھے جے لوڑ پئی اسیں لے لاں گے۔ میں کہیا، تہانوں کوئی نہیں لوڑ۔ اوہ جناب، میں 2000 دی اوہنوں ویچ چھڈی۔ بڑا حرامی ہو بیٹا۔ میں کہیا، اپنا کرایہ تے سدھا کرو۔ اوہ جدوں لنگھیا نا کوئی 2 کو مہینے، مینوں اوہدا کیتا اوہ فون۔ آہندا، جگنی یار، اوہ بیٹری دی سانوں لوڑ پے گئی، اوہ بیٹری چاہیدی۔ اچھا۔ میں کہیا، اچھا یار، میں نا اودھر گیا نہیں۔ جے میرا کوئی دیہاڑی ادھی پھیرا لگدا نا تے میں بیٹری دا پتا کرنا۔ اچھا۔ آہندا، ٹھیک اے۔ لو جی، میں گیا اودھر تے میں نا آپ ای اوہنوں کوئی تناں دناں بعد فون جا کیتا۔ میں کہیا، یار، بیٹری دا ہن کی کرنا ای؟ ایہہ کیوں؟ میں کہیا، تالا وجا، بھائی فوت ہو گیا۔ میں کہیا، بھائی تے فوت ہو گیا، ہن کی کرنا ای؟ ہاں۔ تے آہندا، فوت ہو گیا تے اوہناں دے گھر جا، اوہناں نوں آکھ ساڈی اندر بیٹری پئی اے۔ ہاں۔ میں کہیا، میرے اپنے گھر دی 25,000 دی بیٹری اوتھے پئی اے، تیری 3000 دی بیٹری۔ ہاں۔ تے مینوں میری سگوں بیٹری تیرے نال مہنگی اے۔ ہاں۔ اوہ جناب، ترے چار واری نا مینوں لگاتار فون کردا رہیا بیٹری واسطے۔ اوہ جناب، اوہنے اک دن فیر مینوں فون کیتا۔ آہندا، یار، ساڈے گھر پے گئی لڑائی بیٹری دی وجہ توں۔ میں کہیا، اوہ جے میری گڈی دا اینا نقصان کیتا جے، چار چار تروڑے آکھ کے تے 10 10، 12 12 لاتے رہے او، تہانوں پتا وزن کنا بندا سی؟ ہاں۔ 1700، 1800 تہاڈے کول لینا، ہاں، تے میں آ کے 2500 اتے لانا۔ ہاں۔ تے دسو مینوں، ایہہ کوئی انسانیت ای اے؟ تے آہندا، نہیں، جو وی ہے، توں سانوں بیٹری دے۔ میں کہیا، اچھا یار، میں اس طرح کرنا واں، اوہ بندہ گوجرانوالے دا، تے اوہدے گھر میں جانا واں تے اوہناں جا کے میں ترلا مارنا۔ ایہہ چلو ٹھیک اے۔ لو جناب، میں نا فیر تناں دناں بعد اوہنوں فون چا کیتا۔ میں کہیا، جناب، میں نا گھر اوہناں دے گیا واں تے اندروں نا بی بی نکلی اے۔ اوہنے آکھیا کہ بھائی نا بھرا اوہدا پیا آوندا وے باہروں پنجاں ستاں دناں نوں۔ اوہنے آ کے دکان سانبھنی اے تے تہانوں بیٹری لبھ جائے گی۔ اچھا۔ اوہ جناب، اوہنوں میں ٹال ٹول چھڈیا۔ تے فیر نا کوئی 15 دناں بعد مینوں فون کردا تے آہندے نا، آ جگنی، تینوں بوتل پیائیے تے لوائیے۔ اچھا۔ میں کہیا، میں لواندا نہیں، ہاں، تے میں آپ ای پی لاں گا۔ ہاں۔ میں اوہدا نمبر ای بلاک کر چھڈے، بلاک لسٹ تے لا چھڈے آوے۔ ہاں۔ تے ایہہ پرسوں مینوں بندہ نا چانگڑی دے پچھے بیٹھا اے تے میرے لو ویکھی آوے انج اکھاں پاڑ پاڑ کے۔ ہاں۔ میں آکھیا، ہن ایہنوں آپ ای پچھ لینا چنگا اے۔ ہاں۔ اوہ جناب، میں اوہنوں آکھیا، بھائی، کی حال اے؟ ہاں۔ ایہہ آہندا، ٹھیک۔ ایہہ بیٹری؟ میں بیٹری تے 3000 دی تیری گئی تے 25,000 دی میری گئی۔ جے تے مزہ آیا چینل تے ایہنوں سبسکرائب تے لائک کرو۔ مہربانی، شکریہ، السلام علیکم۔